ضلع تے کچے پکے دا علاقہ مینوں دن یاد آیا رات دیاں تاریکیاں سردی دا موسم میں جناب صاحب تے کھڑا ہاں اللہ جنہاں کول سواریاں نہیں انہاں نوں سواریاں دے جنہاں کول مکان نہیں انہاں نوں مکان دے دے تے میں کھڑا ہویا ایتھے بس آئی ہے میں بس تے بیٹھا تے جدوں بس تے بیٹھا اس بس دے اندر ایک قوالی لگی ہے کہ شاہ مدینہ یسرب کے والی شاہ مدینہ یسرب کے والی سارے نبی تیرے در کے سوالی جدوں میں سنی تے میں کہیا او میرے سونے ویرا او ڈراور صاحبہ اے قوالی بند کر دے اے امام کعبہ عبدالرحمن السلیس او بھی کیسٹ لال ہے انہیں آکیا مولوی لگدا بابی تھلے بیٹھ جاؤ میں تھلے بیٹھ کے آؤ انہیں اور اونچی آواز کی تھی میرے دماغ نو ساٹھ کیتا میرے دماغ نو 100 وولٹ دا کرنٹ لایا میں چمپ لے کے کھڑا ہویا میں کہیا انج نہیں ہوئے گا تیری بس نہیں چلے گی میری گل سن آندا مولوی بیٹھ جاؤ میں کہیا بیٹھنا کوئی نہیں تینوں سیٹ تو میں اٹھا دینا انشاءاللہ ذرا توجہ کر اللہ دی قسم انہیں آکھیا یہ ہوئی چلے گی میں کہیا لوگو قرآن آلائے یا قوالی آلائے یہ ساریاں سواریاں کیاں نے مولوی سجا تے پھر میں غصے اندر رکھیا میں کہیا قوالی بند کر تے انڈیا دے گانے لا تے بیویاں کہندیاں نے ہاں ہائے نہیں مولوی بیان دا کہ گانے لا لا قوالی بند کر کیویں دا مولوی میں کہیا ہاں جے قوالی بند کرے گا صرف گانے لائے گا تے سب جناب گناہ سنگر ہوئے گا قوالی لائی ایک سرک دا گناہ ہے ایک سال تپلیاں دا گناہ ہے یہ ڈبل گناہ میں نہیں کر سکتا اللہ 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 اس جگہ تے کو بابا میرے نال کھلو گیا اللہ دی قسم یہ ساری داڑھی بابے دی چٹھی لمبی تے کھنی داڑھی کریل جوان کرتے حضرات توجہ کر جنہیں شیر پنجاب دا کرتے اے میدا دراز کر جنہوں توجہ کر میں ویکھیا تے بابے نے ڈال کھچ لئی انہیں آکھیا حضرت پریشان نہ ہوئے میں تو ہاتھے نال اے میں تینوں دسنا چاہنا جتھے کوئی بس تے چڑھن لگیا گڈی تے سوار ہون لگیا او سلفیو اہل حدیثو جتھے چڑھن لگیا ایک قذاب یا علی مدد کہندا اوتھے تو یا اللہ مدد کیوں نہیں کہندا جتھے ایویں دیاں گلاں کردا تیری خیرت کیوں چپ ہو جاندی ہے اس واسطے میں آکھیا لوگو میری سرکار نے آکھیا جدے نال پیارے اور میرا مسلک میرا عقیدہ اور دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اسے ہور دا بیان چنگا اسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں تے پھر میں کیوں نہ کہاں جدوں اے دے ورگا آیا بھی نہیں اے دے ورگی کسے دی گل بھی نہیں اے دی ذات ورگی کسے دی ذات نہیں توجہ میری طرف رہے اے کون محمد سرکار جیا سونا نہیں آیا نہ آنا توجہ کرنا اینا لفظ عمل اور سرکار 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 اللہ دا شکر مولا یہ تیریاں رحمتہ کرم نوازیاں اللہ کے تیرا فضل تے تیریاں رحمتہ کہ اسا منے آؤ صرف سرکار نو منے آؤ اللہ دی قسم اجری کی
کیتا کہ دل اندر محبت رسول بھی آ جائے تے کسے ہور دا پیار بھی آ جائے. اللہ دا شکر جدا کلمہ پڑھے آؤ انہیں تابع داریاں کرنے آؤ. اللہ تیرا شکر تیرا فضل اسا پانی پیتا پھول کے تے مرسل پھڑے چوڑ کے. اللہ کے تیرا کرم تیرا فضل تے تیری رحمت آؤ. اور مسلمانوں میرے باپ پیغمبر علیہ السلام دے غلامات دے غلاموں سرا غور کرنا. میں اس جگہ تے اس طرح کہاں گا یہ کون ہے جیدے بارے تیرا خالق اعلان کر در ما کان محمد محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. میری خواہش ہے کہ میں کملی والد کا نام لواں گا تیری زبان تے درود آئے گا اور اللہ دا واسطہ دے کے میں عرض کراں گا تیرے دیا چپ سا میں دنیا تے کوئی نہیں لکھیا کہ چپ دا چپ بھی ہو گیا. انج لگتا ستے دے اندر جی میں تیرے کولوں کوئی مطالبہ کرن والا ہوں یا ایمانہ کرن والا ہوں. اللہ دا واسطہ انج نہ کر میرے پیارے بھائی جان اگے آ جاؤ. انج نہیں دوبارہ اشارہ کر لاؤ اگے آ جاؤ ورنہ میں تو آدھی جگہ تے آ جاواں گا. اللہ دے بندوں ذرا غور کر لاؤ یہ پہلے ہی حق بندر انزل الناس منازلہم. اور مسلمانوں میرے باپ پیغمبر علیہ السلام دے غلامات دے غلاموں ذرا توجہ کر لاؤ. میرے باپ پیغمبر علیہ السلام دا نام آوے درود پڑھنا تیرا حق دے. اگر نہیں پڑھے گا تے میرے نبی دی زبان ساتے واسطے قرآن میری سرکار نے فرمایا میرے آقا نے دسیا کہ جڑا میرا نام سن کے درود نہیں پڑھدا بہت بڑا بخیل ہے. اودے جیا بخیل کوئی نہ ہو اودے جیا لعنتی کوئی نہ ہو جدے سامنے میرا ذکر ہو دے تے درود نہ پڑھے. اللہ دا واسطہ دے کے آنا نیکیاں کما جنت دی سڑک چڑھ جاؤ تے درود پڑھے یا کر. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ درود نہیں پڑھ دے صلی اللہ علیہ وآلہ وسلم. میں ٹیسٹر لا کے دیکھے آؤ کہ قرآن پڑھے آتے سبحان اللہ کوئی نہیں. میں اپنے آقا مکی مدنی سرکار کا نام لے آؤ تیری زبان دے درود کوئی نہ. میں اپنے دوستانوں کہاں گا جڑے ویڈیو یا لائیو چلا رہے ہیں یا ویڈیو بنا رہے ہیں کہ پچھلے دوستانوں بار بار تنگ نہ کیتا جائے. ایڈجسٹ کر کے اپنی جگہ تے بیٹھ کے انتہائی لاڈلے تے پیارے معزز سامعین بن کے ذرا محبت کرو. اور میرے سستے پیارے سامعین ذرا توجہ کرنا. میرے پاک پیغمبر علیہ السلام نے پیارے صحابی نے آکھے حضرت ابو امامہ ذرا توجہ کرنا رضی اللہ تعالی فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا اور کی فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انا زعیم ببیت فی ربض الجنہ. اور مسلمانوں یہ پہلی گل میں عرض کر رہا ہوں جڑا میرا دعوت میرا میسج کہ اج میں صرف تین گلاں کراں گا انشاءاللہ. اس قصور شہر دے اندر اس مرکز اس جامعہ دے اندر قاری ظفر صاحب دے ادارے حنیف عابد میرا شہزادہ بھائی او دے پیغام او دے میسج دے میں میسج
دے کے جاواں گا۔ میری سرکار آکھیا میرے مرشد نے فرمایا میرے ہاتھی نے فرمایا اور میرا بیٹا اونجی دے لے زمین تے بیٹھ جاؤ اللہ تینوں جزائے خیر عطا فرما دے۔ یا کوئی بڑا ہوئے تے میں کہاں اے بڑا لیکن بچیاں نو اس طرح اگے بھیجنا تے میری عمر دے اس بچے دی عمر دا صرف لحاظ کر لو جنہیں خدمت کرنی ہوئے او سوٹا نال نہیں او پیار نال بھی کر سکدا او محبت دا اظہار لال نال بھی کر سکدا۔ اے جیڑی باندے بڑی عجیب ہے جڑے جناب بن پھب کے آوندے نے انہاں اُتے بھی سوٹا انہاں اُتے بھی سوٹا جنہاں وظیفہ پائیاں انہاں اُتے بھی سوٹا تے علماء تے اولیاء تے اُتے بھی سوٹا۔ انجنا کریا کر آ میرے نبی دیا غلاماں میں تینوں پیغام دے کے جانا چاہنا کہ میری سرکار آکھیا راوی حدیث نے آکھیا انا زعیم فی بیت فی ربض الجنہ۔ میں حاجی نو ویکھیا حاجی نو عمر ہوئے تے عثمان نال بے وفائی کرے دل مطمئن ہوتا ہے میرا تے نہیں ہوتا۔ واہ عمر تیرے نام نو سلام ہے تیرے نام نو سلام ہے میرے سونے ہو شہزادے ہو اہی تو انہوں پیار کرنے اللہ قبول فرمائے ذرا کہو آمین۔ ایک دفعہ پھر گل والا ہی ہے سرکار نال پیار ہے سرکاراں واجب الاحترام نے ہر سرکار دا احترام کرنے یا کسے دی گستاخی بولے نہیں کسے بزرگ بڑے امام دی بے ادبی نہیں کر دے۔ اسی تے اپنی مسجد دے بابے دا بڑا احترام کرنے یا تے جڑے باقی بابے ہون انہاں دا بھی کیوں نہ کریے۔ توجہ سرکار جیا سونا نہیں آیا نہ آنا سرکار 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 اور سرکار جیا سونا نہیں آیا نہ آنا نہ رب نے رب نے رب نے رب نے نہ رب نے بنایا نہ رب نے بناونا اور میں آپ تے ماڑا نسبت نو میری ویکھو میں آپ نکما نسبت نو میری ویکھو میں آپ تے کو چاہواں نسبت نو میری ویکھو اور جدے ول ول جدے ول ہے نسبت میری اُتے فلکاں دا پرونا پھر کہو ذرا سبحان اللہ محبت نہ کہو سبحان اللہ۔ اور سرکار جیا سونا نہیں آیا نہ توجہ اور سونا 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 اور سونا سونا انگلی اٹھاندا اے پہ اچن نو گراندا اے اور سونا سونا انگلی ہلاندا اے پہ اچن نو گراندا اے سو رب دیو چن پل کی قدماں وچ آیا اے محمد عثمان شاکر صاحب اللہ واسطے کہو سبحان اللہ۔ ایڈا جے فائدہ بڑا جے انہاں نعرہ مار ہی لیا تے تساں ماشاءاللہ وفا ہی نہیں کیتی تانوں گنڈا سنگھ لے جانا چاہیے ساڈا ایک جوان ہوندا ہے تے پتہ نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ عظمت مصطفیٰ مولانا عثمان شاکر صاحب اللہ اکبر۔ اویس صاحب دی اپنی محبت دے گنڈا سنگھ بندہ تانوں لے جائے ساڈا فوجی کہہ رہا ہوندا نا جدوں بول رہا ہوندا ساڈا فوجی تے انڈیا دے فوجی لرزے چ پی جاندے نے کمبن لگ جاندے نے ساڈا ایک جوان ہوندا انہاں دے کئی سورمے ہوندے نے اے رب دا فضل ہے تیرے تے ایک واری کہہ اللہ اکبر پھر کہہ دے
اسی نعرہ تکبیر کہیے تینوں بھیڑ کا دی پئیے اسی نعرہ تکبیر کہیے تینوں بھیڑ کا دی پئیے اسے نعرے دی تم سارے جگ وچ پئیے بابا چونکہ کہو اللہ اکبر عزیزان من میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے آقا نے فرمایا آنا زعیم بی بیت فی ربض الجنہ میرے اپیرا ایدہ ترجمہ ان سمجھ لر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ توجہ کرنا آنا زعیم بی بیت کون زامین ذرا توجہ کرنا اور مسلمانوں جس بیڑی دا ملاک محمد ہوئے صلی اللہ علیہ وسلم میں رب قرآن والے کھیا حضرت نو نجیر لانو میرے مالک نے پیغام دیتا میں سیدتا آکھیا کشتی تیار کر لے اس کشتی دا مہانا بن جاؤ اس کشتی دے اندر بیٹھ جاؤ ہر چیز دا چھوڑا جوڑاؤ اس کشتی دے اندر سوار کر لے اور مسلمانوں یہ بھی کشتی عظمت شان والی میں دریاواں دا سفر کیتا انہاں کشتیاں دے اندر بیٹھن والا ادا فلا مہانا اس کشتی دے اندر فلا ملائے میرے اپیرا راوی دے دریا اندر یہ بہت بڑے سیلابی ریلیاں دے اندر یہ کون ہے اے عمر حنیف آیا یہ کون ہے جڑا آیا کہ جناب یہ مولانا صاحب یہ کون ہے فلا حافظ صاحب یہ کون ہے فلا بندہ جڑا کشتی دا سوار دے مہاڑا بنے آؤ ملا بنے آؤ تے توجہ کرے تے گل بڑی پیاری آئیے ہونے آئیے اور جس کشتی دا ملا محمد ہوئے وہ بیڑیاں کدے بھی ڈوبدیاں نہیں میرے امیر جس کشتی دا مہانا یہ ساری کائنات دا سردار ہوئے انہیں ڈوبنا کی تے ڈنگے ڈولے کی کھانے میری سرکار دے غلاموں میری سرکار آکھے آؤ کہ میں سامین آؤ میرے امیر ایک کشتی دا سامین ایک پاسے سارے عرب سارے جگ دا جناب سامین ایک پاسے یہ کون جیڑا آیا مخلوق خدا دی ایک پاسے عرب مہانا ایک پاسے میرے اپیرا ایک کون جیڑا آیا واللیل سیاہی ایک پاسے زلفان دا سجانا ایک پاسے میرے اپیرا ایک کون اصولی دا حلارا ایک پاسے کربل دا نظارہ ایک پاسے اور مسلمانوں میری سرکار آئے رب نفسی آواز آؤ رب نفسی آواز آؤ ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے میرے اپیرا سارے جگ دا سارے جگ دا ضامن ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے میرے اپیرا میرے پیغمبر فرمایا آکھیا انا زعیم بی بیت میں ضامن اور مسلمانوں کون ہے جڑا میرے پیغمبر دیاں سمانتا تے گھرٹیاں نہ مننے ذرا توجہ کرنا اینا لفظ عمل میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلاموں اس طرح میری سرکار آئے لے ادھر قوم نے اجنبی دے دیارے غیر دے رہن والے انہاں دیکھے سرکار مدینہ وال انہاں دیکھے والی بطحا بدر الدجاول میرے اپیرا سودا ہو گیا گھوڑا پسند آ گیا میری سرکار نو اونٹ پسند آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام اتنا سودا کر لے آؤ اتنا لین دین کر لے آؤ میرے پیغمبر آکھیا رک جاؤ ٹھہر جاؤ میری
سرکار آکھیا رک جاؤ تھوڑی دیر بعد میں پیسے بھیج دیا نا یہ سودا ہو گیا یہ گل طے ہو گئی ہے تیرا گھوڑا میں 1000 دینار اندر خریدے آؤ تیرا میں گھوڑا 2000 درہم تے سیم و زر دے اندر میں خرید لے آؤ میری سرکار آکھیا لے جاؤ میرے پیغمبر گھوڑا لے کے چل پہلے یہ ویندا ہی رہ گیا یہ کھلوتا تے سوچی پہ گیا یہ نال دا تاجر کہندا کی گل ہے کہندا میں جاندا نہیں یہ تعارف بھی کوئی نہ ہو یہ اتا پتہ بھی کوئی نہ ہو یہ پہچان بھی کوئی نہ ہو تے سواری لا کے چلا گیا تیرا گھوڑا لا کے چل پہ آؤ میرے پیغمبر پل اے ویکھن والا جڑا سودا کرن والا یہ ساری کائنات تو آلہ یہ کاری کمنی والا اور مسلمانوں جنہیں سودا کیتا جا رہے ہو یہ گلاں کرتے جا رہے ہیں یہ کون ہے جنہیں اس طرح کیمرہ لایا ہو یہ کون ہے جنہیں دوربین فٹ کی تھی یہ بھی دیتا جا رہے یہ میرے مصطفیٰ ول ویکھی جا رہے آئے میرے مصطفیٰ ول یہ دیندہ جا رہا تے مینوں یاد آیا میری تحصیل دا بابا علی محمد شمسان انہاں ہی کیمرہ فٹ کر لیا تے کہندے نے میں صدقے سونا مکھڑا اللہ اکبر یقین کرو لوگ انہاں پیران دی انی گل بیان کردے نے انہاں دی جڑے تیرے میرے وچ جمے پڑے کوئی کتے لڑائے کوئی ککڑ لڑائے جو مرضی کرے تے جیدی گل میں کر رہا میرے بابے کیمرہ فٹ کیتا رحمت اللہ شاکر دا کیمرہ تے ادو ہے ہی کوئی نہیں سی تے بابے نے کی آکھیا میں لے آئے ویخ او دی گل کی ہے کہ ویخ انہیں بھی لے آئے میرے نبی دیاں ادامہ ہی نوٹ کری جا رہے ہیں سارے کہو یار اوری اوری کہو سبحان اللہ میں ویکھ رہا جڑے نہیں کہہ رہے ان نال بھی میں ویکھ رہا توجہ کر توجہ سوہنی سوہنی تیری ہر ادا سوہنیا فلکاں والے بھی آکھن مرحبا سوہنیا میرا بابا ویکھن لگ پیا تے میرے بابے آکھیا میں صدقے اج دا صدقے جانا ہو رہے میرے بابے دا قربان دے صدقے جانا ہو رہے میں صدقے سونا مکھڑا جد ویکھنے دا مکھڑا او دے ہرا دل سکڑا تھر جان اکھیاں میریاں جو سپنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی بدر دا چمکار کہے میں چن کہا انصاف نہیں او میں چن کہا انصاف نہیں چن دا تے چہرہ صاف نہیں او چن آپ بھوکا دید دا بدلا کے آوے عید دا اتھے یوسفان دی فا نہیں کوئی اچھی لیندا سا نہیں اتھے جانو پوچھ دا کونے اتھے سورج دی نیوی نہ بولے آجے یہ تسی بولن لگ پے مہنگائی مک جائے گی جے تسی بولن لگ پے تو انہوں پتہ لگ جانا چول کونے تے بندہ کونے جے تے بولن لگ پیا حق تے اللہ دی قسم تیرے گیا کوئی نہیں اور مسلمانوں میری سرکار میرے پاک پیغمبر علیہ السلام وال یہ دیکھی جا رہے آتے کی اندر جے پیسے نہ آئے تے پیسے میرے کولوں لے لئی انہیں آکھیا تو جاننا تینوں دی جان پہچان ہے یا کوئی نہ آندہ جان دا میں بھی کوئی نہیں تعارف مینوں بھی کوئی نہیں پر تیرے نال گلاں کردا رہیا ہائے کہو یا سبحان اللہ تیرے نال گلاں کردا رہیا تے سبحان اللہ کہویں تے گل تیرے نال گلاں کردا رہیا میں اودا نورانی مکھڑا ویندا رہیا
اسا منیا نورانی مکھڑاؤ اسا منیا او دے دند جویں چمبے دیاں کلیاں نے میرے عقیدہ کون ہے اے میری سرکار میرے آقا اے میرے امام تے میرے مرشد میرے ہادی اے سیما داویر اے میرا پیر توجہ کر انہاں لفظاں مل آکھیا پھر کی ہویا آکھیا تیرے نال گلاں کردا رہیا میں اودا چہرہ ویندا رہیا اے جیڑا چہرہ وے اے کسے جھوٹے دا نہیں ہو سکدا اے جیڑا چہرہ سچے دا سجدا سچے دا پھبدا آکھیا توجہ کر انہاں لفظاں مل اے او وے جنوں جاندا نہیں تے اونے آکھیا چل چلیے میں پیسے دے دیاں گا تے واہ سونیا تیری عظمت تو صدقے جاواں میرے پیغمبر کھجوراں بھیجیاں تحفے دے طور تے وی کلیاں آواز پٹی صاحب تحفہ بھی دیتا میرے پیغمبر نے آکھیا عمر صاحب آکھیا کھجوراں بھی لے جاؤ تے سم بھی لے جاؤ تے خود بھی لے جاؤ میری سرکار آکھیا اے پیسے بھی لے جاؤ انہاں نوں کھلایا جے پلایا جے نال دے دیا جے نال دے دیا جے کی اندر سے نال دے دیا جے یار مینوں اج تک سمجھ نہیں ہے میرے کول کو بندہ آوے نا ویسے ملن آ جائے ساڈے علاقے دی بھی سوغات ہوئے میری کوشش ہوندی ہے میں انہوں کی کراں گفٹ کراں کیونکہ سونے نبی نے آکھیا تحفے دو تے تحفے لو میرے رسول آکھیا سلام کرو افشو السلام اطعموا الطعام کھاؤ بھی تے کھلاو دعوتاں کرو اسی نے بس میں ہی کھاواں انہاں نوں نہ کھواواں کیسے اسی لوگ ہیں یار اللہ تعالیٰ سارے انہوں محبت والا بنائے اچھی کہو ذرا پھر کہو سرکار نال پتے نہیں کلے نو پیارے باقی ایویں آئے نے لو قاری صاحب بھی آ گئے مر جو مدینے جا کے سارے دے سارے مر جو کوفے وچ جا کے جی میں مدینے آکھیا تاویں آمین جی میں کوفے جا کے مرو تاویں آمین تھوڑا دل کی یا تو چاہتے کیجئے کیوں تسی ایویں دے ہو گئے ہو درود بھی نہیں پڑھ دے سبحان اللہ بھی نہیں آندے تانوں ہو کی گیا ہے ذرا ایک باری ایڈوانس کہو ہاں سبحان اللہ اچھی کہو اہلن سہلن مرحبا یا حبیبی میرا ویر آیا ہے کڈا حسین آیا ہے کڈا جمیل آیا ہے یحییٰ عمیر آیا ہے ماشاءاللہ رب دا شیر آیا ہے تے ماشاءاللہ عاجز بھی نال ہی آ گیا ہے اللہ انہاں دی عاجزی قبول فرمائے ذرا اونچی کہو عزیزان من میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا فرمایا میں سامین آؤ اور مسلمانوں اجدہ سامین دنیا دی کسے اکھ نے نہ دیکھیا نہ اللہ نے کھلے آؤ فرمایا سونے کس بات دی ضمانت کس بات دی گارنٹی ہے فرمایا جیڑا بندہ لمن ترک المیراء وَإِنْ كَانَ مُحِقًا ماشاءاللہ اللہ دا پیارا آیا ہو میرا شہزادہ آیا ہو یہ صبغت اللہ احسن آیا ہو توجہ کر ومن احسن من اللہ صبغا ومن احسن من اللہ صبغا ونحن له عابدون صبغت اللہ اس واسطے میں عرض کر رہا ہوں آ گئے انہاں دا آنا مبارک میرا شہزادہ میرا لاڈلا تے بہت ہی پیارا شیر پنجاب مولانا منصور وہ بھی آ گئے تے اعتکاف کے بیٹھ گئے نے ذرا توجہ کرنا میری طرف دیکھنا حضرت صبغت اللہ احسن صاحب پیغام پیری دی رونق دے بہار آ گئی ہے الہا ٹھیم موڑ رہا یہ شیر ببر رب دا ولی جلی آیا توجہ کر انہاں لفظاں مل یہ آئے نے انہاں دا آنا مبارک عمر صاحب آ
عابد صاحب توجہ کرنا میں اپنی مرضی کرنا وا اج بھی کراں گا انشاءاللہ رحمت اللہ شاکر صاحب بڑی محبت نال عرض کرنا چاہنا یہ کون ہے میرے مصطفیٰ نے جنہاں نے آکھیا لمن ترکل میراء وَإِنْ كَانَ مُحِقًّا میری سرکار آکھیا میں ضامن اودے واسطے میں ضمانت دینا میں اس گل دیا گارنٹیاں دینا اس گل دی ضمانت دینا کہ میں انہوں پلاٹ لے کے دیا گا اللہ اکبر اس طرح جناب جنت دے اندر داخل ہونے سجے کھبے توجہ کر اینا لفظ عمل ایک بندہ قانونی دے اندر داخل ہو گیا ایک قانونی بڑی عمدہ بڑی اعلیٰ یہ تیریاں جناب تیریاں قانونیاں اینا تو جنت دیاں خوشبوآں میں قربان جنت دی خوشبو تو جنت دی کے آئی اے جنت دا سب تو چھوٹا محل سب تو چھوٹا کمرہ توجہ کر جڑا سب تو چھوٹا کمرہ او دے 70,000 دروازے او دے تو دنیا دیاں قانونیاں یہ جناب یہ کون ہے یہ دیکھن والا کہنا TH میں او دے اندر مکان بناوا میں فلاں سوسائٹی دے اندر میں بحریہ ٹاؤن اندر جدو انٹر ہویا گیٹ تو میرے پیغمبر آکھیا جنت دے اندر داخل ہوندے اس طرح سجے پاسے ایک الگ جگہ دے ودیا عمدہ دے جنت دے مکان جنت دے محل دی ضمانت دینا یہ محل میرے اپیرا اس محل تو نہ دنیا دے محل قربان کر دیا یہ تو جانا بہاول پور کہ میں جناب مغلیہ خاندان نے بھلا محل بنایا جناب یحییٰ عمر صاحب نو اس بات دا بڑا پتا یہ جناب یہ تو دنیا یہ کہیں گا بہاول پور جا کے میں بھلا جناب محل دیکھنا آخر وجہ کی یہ مغلیہ خاندان نے بنایا بھلا سکندر نے بنایا بھلا شہزادے بنایا واہ سبحان اللہ جن توجہ کریں دے قرآن پڑھا مثل الجنت التي وعد المتقون پھر کہو بچے جنتاں دے عجب نظارے ہوں گے پڑھے ہی نہیں تو اڈل ویکھوں جی میں بے دل ہو گیا اللہ اکبر ہن مینوں پتہ کنے کیا یا نبی دا ثنا خان ہے تے جڑا کملی والے دا ثنا خان ہوندا اونوں پتہ کی عزت ملدی ہے انہوں مصطفیٰ ممبر تے بٹھا کے آپ سامنے بہ جاندے نے تے انہاں آکھیا تے میں گل کاری لما تھوڑی جی اللہ شیخ قاری صبغت اللہ صاحب انہاں نو دم کرو نہ کرو مینوں ضرور کرو کہ میں ہی چپ ہو جائے تے اج دم کرانی آئے جے اللہ واسطے کہو سبحان اللہ پھر کہو ذرا پھر ایک بڑی اونچی کہو سرکار نال یہ بول دے کوئی نہیں انہاں نو پیار لگدا کسے ہور نال انہاں دے اندر ہوئی آئے نے مسلمانوں جنوں سرکار نال پیار ہے میری سرکار دی ایک گل سن لو آکھیا سونیا مدرسہ قیامت کیوں آئے گی میرے پیغمبر آکھیا تیاریاں کی نے آندا سونیا اینا مال بھی کوئی نہیں میں صدقہ خیرات زکات دے کے میں صدقہ سخیاں دے اندر ہو جاؤ تے روزے بھی صرف فرضی رکھے دے نفلی روزے بھی کوئی نہیں انہیں نفلی روزیاں دا اہتمام ہی کوئی نہ آکھیا سونیا نمازاں بھی فرض پڑھیاں نے انہیں نفل و نوافل بھی کوئی نہ اور سونیا یا رسول اللہ آکھیا سونیا تیرے نال پیار بڑا میرے پیغمبر آکھیا جے پیارے تے بیڑا پارے جے پیارے تے سن لا المرء مع من احب یوم القیامہ کل قیامت دا دن ہوئے گا جدے نال پیار ہوئے گا او دے نال ہی ساتھ ہوئے گا اللہ دی قسم اٹھا کے آنا تیریاں سرکاراں نو میں کچھ نہیں آندا تیرے
پیار تے بھی سکوا کوئی نہیں، تیرے پیرا تے بھی گلا کوئی نہیں، پر میں تینوں کہنا آ جا او دے لڑ لگ جا جدے چنڈے دے تھلے نبی بھی کھلون گے، او دے نال پیار کر لے جنہیں لواء الحمد دا چنڈا پھڑ لینا، اوے اللہ دا واسطہ ہی چھڈ دے توڑی لسوڑی پسوڑی جنوری فروری یہ سارا کچھ چھڈ دے، آ جا او دے ول آ جا جیڑا کہے گا رب امتی اللہم امتی، اس سرکار والا آ جاؤ تے پھر میں ایویں نہیں کہندا او دے نال پیار ہے، میں تیرے کولوں داد بھی نہیں منگدا، میں تیرے کولوں کچھ بھی وصول نہیں کردا، میں تیرے کولوں اج تک کچھ نہیں منگیا، اللہ تیرے کولوں منگن دیاں توفیقاں بھی نہ دئی، اللہ میرے بھائی میاں بلال نو لمبیاں عمراں عطا کر، مولا میرے میاں بلال اشرف نو لمبی عمر عطا کر، نیاز بادشاہ میرے رانا بلال افسر نو عمر لمبی تو لمبی عطا کر دے، جتھے بلال اشرف جوڑے آئی اتھے بلال افضل بھی ہمیشہ نہیں جوڑ دے، مولا اے بلال ہی عطا کر دے جنہیں تیرے مصطفیٰ نے عمر منگیا اسلام دی عظمت واسطے، میری اسلام واسطے، تیرے قرآن واسطے، اللہ تیرے نبی دے فرمان واسطے، تیرے پیغمبر دے کلام واسطے، اللہ سونیا میں بھی دعا نہ کرنا اے ہمیشہ نہیں میرے بازو بنا دے، اللہ دعا دے باپا نو جنت عطا کرے، اللہ دعا دیا ماما نو شفا صحت والی زندگی عطا کر دے، اللہ دا واسطہ ذرا غور کر لاؤ جے پیارے او کھجنا قصور دے رہن والو تو آٹا قصور نہیں، قصور ملکہ ترنم نور جہانا دے محمدیو او سلفیو محمدیو سلفیو اہل حدیثو اہل سنت ذرا خیرت نال جواب دینا تینوں دے پیاری او دے نالے جدے بارے علامہ شہید آکے آؤ سب کچھ خدا سے مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد یہ تو او دے نال پیار کر لے تے پھر میں اللہ کے ہاتھ جوڑ کے آکھاں گا کہ مولا انہوں قوت گویائی دے، اللہ انہوں جرت عطا کر، انہوں ہمت عطا کر، یہ تیرا سلا تے کچے پکے دا علاقہ منوں دن یاد آیا راتیاں طریقیاں سردی دا موسم میں جناب صاحب دے کھڑا ہوں، اللہ جنہ کل سواریاں نہیں انہاں نو سواریاں دے، جنہ کل مکان نہیں انہاں نو مکان دے دے، تے میں کھڑا ہویا اتھے بس آئیے میں بس تے بیٹھا تے جنوں بس تے بیٹھا اس بس دے اندر ایک قوالی لگی ہے کہ شاہ مدینہ یسرب کے والی، شاہ مدینہ یسرب کے والی، سارے نبی تیرے در کے سوالی، جدوں میں سنی تے میں کیا او میرے سونے ادھیرا او ڈراور صاحبہ ایک قوالی بند کر دے، اے امام کعبہ عبد الرحمن السدیس اوہی کیسٹ لال ہے، انہیں آکیا مولوی لگدا بابی تھلے بہ جاؤ، میں تھلے بیٹھ کے آؤ، انہیں اور اونچی آواز کی تھی، میرے دماغ نو ساٹھ کیتا، میرے دماغ نو 100 وولٹ دا کرنٹ لایا، میں جمپ لے کے کھڑا ہویا، میں کیا انج نہیں ہوئے گا، تیری بس نہیں چلے گی، میری گل سن، آندا مولوی بہ جاؤ، میں کیا بہنا کوئی نہیں، تینوں سیٹ تو میں اٹھا دینا انشاءاللہ، ذرا توجہ کر، اللہ دی قسم، انہیں آکھیا اے ہوئی چلے گی، میں کیا لوگو قرآن آلائے یا قوالی آلائے، یہ ساریاں سواریاں دیاں نے مولوی سجاد تے پھر میں غصے اندر رکھیا، میں کیا قوالی بند کر تے انڈیا دے گانے لا تے بیویاں کہدیاں نے ہاں ہائے نہیں مولوی بیان دا کہ گانے لا لا قوالی بند کر کیویں دا مولوی، میں کیا ہاں جے قوالی بند کرے گا صرف گانے لا
جائے گا تے سب جناب گناہ سنگل ہوئے گا قوالی لائی ایک شرک دا گناہ ہے ایک سال تپلیاں دا گناہ ہے یہ ڈبل گناہ میں نہیں کر سکتا اللہ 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 اس جگہ تے کو بابا میرے نال کھلو گیا اللہ دی قسم یہ ساری داڑھی بابے دی چٹھی لمبی تے کھنی داڑھی کڑیل جوان کرتے حضرات توجہ کر جنہیں سیرے پنجاب دا کرتے ایویں دا دراز کر جنہوں توجہ کر میں ویکھیا یہ بابے نے ڈان کھچ لئی انہیں آکھیا حضرت پریشان نہ ہوئے میں تو ہاتھے نال اے میں تینوں دسنا چاہنا جتھے کوئی بس تے چڑھن لگیا گڈی تے سوار ہون لگیا او سلفیو اہل حدیثو جتھے چڑھن لگیا ایک قذاب یا علی مدد کہندا اوتھے تو یا اللہ مدد کیوں نہیں کہندا جتھے اے ایویں دیاں گلاں کردا تیری خیرت کیوں چپ ہو جاندی ہے اس واسطے میں آکھیا لوگو میری سرکار نے آکھیا جدے نال پیارے سوالی یا حیو کی تو انہوں کیوں نہیں آندے ہون گانے نال گاندے اور رل کے کدھر لگے ہون تے اچھا تھلے ٹر گیا ویسے اللہ تینوں اتے لے جائے اللہ اکبر تھلے نہیں آکھیا اتے آکھیا اتے دا مطلب اللہ عزت ہے اللہ اکبر گلاں نمیاں ہو گئیاں بس غصہ جا آ جاندا پتہ نہیں کیوں ہوندا آوندا اسے واسطے یہ قاری صاحب اے قوم سو گئی یا صرف ساڈی قوم اگے ہوندا سی درود پڑھنا نا قاری صبغت اللہ صاحب نے اللہم صلی علی محمد خطبہ مسنونہ خطبہ تے انہاں نال پڑھن لگ پینا اچھی نہیں سن بھی نہ پڑھ دے تے زبان تو پڑھ دے سن اللہم صلی علی محمد وعلی آل پر ساڈے بارے میرے ابو شیخ صاحب دیوبندی سن میرے والد محترم دیوبندی سن تے اکثر انہاں کہنا کہ اہل حدیث جنہ درود پڑھدا ہے انہاں کوئی بھی نہیں پڑھدا انہاں کہنا کرنا تے آج کی ہے نبی پاک دا نام لینا نا ساڑھے مجمع صرف رواج سی صلی اللہ صرف ساڑھے مجمع رواج سی باقی سارے مجمع نہیں سن گم سم تے ہن او جاگ پے نے تسی اللہ تانوں جگا دے اللہ جگا دے سرکار نال پیارے حالی نہیں بولے شیر پنجاب بس اور مار السلام علیکم ما شاء اللہ قوت الا باللہ لمن ترک المراء وان کان محقا حق تے ہو کے بھی جیڑا لڑائی چھڈ دے انہوں میں جنت دے محل دی ضمانت دینا لو ایکو گل تے اتفاق کر لیا جے اللہ تانوں سارے نو زندگی دے ایمان والی شان والی عافیت والی اور اللہ اپنی رحمتاں برکتاں نال ہمیشہ تانوں نوازے میں صرف 2 شعر پڑھنے نے یحییٰ عمیر چونکہ میرا پیارا چھوٹا لاڈلا میری جند میری جان ہے کیونکہ رہندا میری پہچان آن شان نال اس وجہ تو مینوں انہاں نال بھی پیار ہے جڑے انہاں نال پیار کردے نے سبحان اللہ یہ ہن ویکھ رہے نے کہ عثمان شاکر ہے یا بی بی عثمانہ کھڑی ہے میرے توجہ کرو ذرا سرکار نال
जे उच्ची बोलोगे तो सिर्फ मैं दो गल्लां करांगा, सिर्फ दो शेर पढ़ांगा, तुसां कहना प्यार है, जिन्हों जिन्हों प्यार है वो बोलेगा, जेड़ा झूठा है वो नहीं बोलेगा। सरकार नाल मरों लाल वाला प्यार नहीं, प्यार नाल बोली ना मैनू तेरे नाल प्यार है, मैनू तेरे नाल मोहब्बत है, प्यार है। एक बारी कहो हम प्यार है, फिर कहो हम प्यार है। सरकार नाल प्यारे, सरकार दुनिया च जिदी कोई ना मिलदी मिसाले, सरकार नाल प्यारे, सरकार नाल प्यारे। नबिया तो शान वखरा रब ने बनाया यारे, सरकार नाल प्यारे। तुसी फिर जो कर गए जे सौ गए नसीब दाइया देखन नबी ना आया, सौ गए नसीब दाइया देखन नबी ना आया। बख्तवा ली हलीमा जिसकी दिया कमाया, ऐसा हुसैन मुखड़ा देखे ओ बार बारे, सरकार नाल प्यारे, सरकार। जे सच्चे होते उच्ची कहो सरकार नाल, सरकार नाल। जिदा कोई ना हो बेसानी ओनू आखदे लासानी, शेरे पंजाब। जिदा कोई ना हो बेसानी ओनू आखदे लासानी। दुनिया नबी दी शाकिर ऐवें ता नहीं दीवानी, जिदा कोई ना हो बेसानी ओनू आखदे लासानी। दुनिया नबी दी शाकिर ऐवें ता नहीं दीवानी। लकड़ी कुजूर वाली ओदे गम च बेकरारे। मेरा हुण होया जी 1 घंटा टाइम, तुसां मैनूं घंटा टाइम दिता सी शेरे पंजाब। पहली बारी इंज होया किसी ने पूरे 10 बज गए, किसी ने इन्ने फोन कीते आ जा यार, और मैं क्या भार ही आ रहे ने, मैं उन्होंने मेरे बगैर नहीं जा, आ जा छेती आ जा। जे पहला आ जाइए कहते हैं बह रहो इत्थे। भाजी अल्लाह दी कसम है, मेरा अल्लाह इस गल ते गवाह जे, मैनू जिथे भाभी बुला लैन ते बहा लैन, मैं कदी नहीं आख्या पहला कराओ इंज कराओ इस तरह कराओ और रोटी लियाओ पैसे लियाओ तेल बलदा केड़ा पेशाब सरदा। मैं कदे नहीं आख्या अल्लाह तेरा शुक्र है, लैना भी तेरे कोलों में देना भी तू ही है। अल्लाह अकबर। अल्लाह के शेरे पंजाब है ना, पंजाबी सोहना तर्जमा करते हैं। अल्लाह इन्होंने सलामत रखे, जरा ऊंची कहो आमीन, फिर कहो जरा। जिदा कोई ना हो बेसानी ओनू आखदे लसानी। मैं सजके सोना मुखड़ा जग देखने दा भुखड़ा, रवायत करेंदा है जाबर सुहारा। मैं एक राती डिठा मुहम्मद प्यारा, चन्नो चौदनी सी ते कोई सितारा। मैं धुआं नू देखा दोबारा दोबारा, खुदा दी कसम चन मदहम नजर आया। सोने दा चेहरा सोना नजरी आया। जिदा कोई ना हो बेसानी ओनू आखदे लासानी। दुनिया नबी दी शाकिर
لکڑی کھجور والی لکڑی کھجور والی پتہ جے کیڑی جے او پتہ جے لو سن لو پھر اکو گل تھم ہنا نارونا جس دی جدائی تھی افضل تے آلہ جیڑا ساری خدائی تھی تھم ہنا نارونا جس دی جدائی تھی اسم گرامی جس دا ورد سنسار دا نام محمد والا کال جے تھار دا شیخ القرآن اللہ تیرے درجے بلند فرمائے مثل الجنت التی وعد المتقون میں پڑھ رہا سا نا وچ جنتاں دے عجب نظارے ہون گے 100 ہتھ رسا سرے تے گنڈ آخری شیر کی ہے تے سارا بنیا 100 ہتھ رسا سرے تے بھی رسا اللہ اکبر وللہ الحمد میں ساری عمر اس اپنے بھرا نو نا صرف بھرا ہی جانے ہیں یقین کرو اور میں سچی گل کر رہا کہ میں او مسکین فقیر ہاں بیٹھے نے کدی گڈی تو اتر گیا کدی لے گیا کدی ٹر گیا کدی کدرے انہاں مینوں ہمیشہ عثمان ہی آکھیا ہے تو میں بھی انہاں دے نال رہ کے بھی خدمت کر کے کوٹ نپ کے انہاں دا گن مین بن کے تے میں اے نہیں آکھیا مینوں بھی کچھ شاید دے دے یار میرا بھی کوئی معاملہ اللہ سونیا تو مینوں دے رہے ہیں صرف ایکو میں گل ضرور اج کہنی ہے کہ شیر پنجاب دعا لینی ہے تے دعا تساں میرے لیے کرنی ہے انشاءاللہ تے میں جدوں تسی دعا کرو گے مینوں پتہ اس سے ویلے لگ جانا ہے انشاءاللہ مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین کہو سبحان اللہ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا تمہیں یارو مبارک ہو عمر وہ آیا ہے تو آنے دو بیچا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرو نا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا اللہ فلسطین دی مدد فرما عمر جیسا حکمران عطا فرما السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم ورحمۃ اللہ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ